الحمد لله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا. اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا. میرا اللہ میرا مولا مجھے رسوا نہیں ہونے دیتا. اس کا منگتا میرے عیبوں کی وہ کرتا ہے پردہ پوشی. میرے عیبوں کی وہ کرتا ہے پردہ پوشی. میرے جرموں کا تماشا نہیں ہونے دیتا. میرا مولا میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا. اس کا منگتا اپنے منگتوں کی وہ فہرست میں رکھتا ہے مجھے. اپنے منگتوں کی وہ فہرست میں رکھتا ہے مجھے. مجھ کو کسی اور کا محتاج نہیں ہونے دیتا. اس کا منگتا اللہ کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا. بات کرتا ہوں تو لفظوں سے مہک آتی ہے. بات کرتا ہوں تو لفظوں
سے مہک آتی ہے میرے لہجے میرے لہجے میرے لہجے کو وہ میلا نہیں ہونے دیتا اس کا منگتا اللہ کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار، دعا عبادت ہے، بلکہ الدعاء مخ العبادہ، دعا عبادت دا مغز ہے۔ ان سمجھو دعا عبادت دا سردار ہے، سردار۔ نماز اسی پڑھنے ہاں، حقیقت اللہ کو دعاواں ہی کرنے ہیں، اور اللہ تعالیٰ بڑے خوش ہوندے نے جنہوں اللہ دا بندہ اللہ کو سوال کرتا ہے۔ وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ، فرمایا میرے بندے تو میرے کو سوال کریا کر، میرے کو منگیا کر، دعا کر دے رہا کرو۔ دعا دے بڑے فوائد و ثمرات نے۔ بعض دفعہ ایسا ہوتا ہے کہ اللہ تعالیٰ دعا فوراً ہی قبول کر لیندے، بعض دفعہ اللہ تعالیٰ ذرا دیر نال قبول کر دے نے، چونکہ حکمتاں اللہ جان دے نے، غیب اللہ جان دے نے۔ جدوں اسی مانگ رہے ہونے ہیں ادوں ساڑھے واسطے بہتر نہیں ہوتا، جدوں اللہ آتاندہ ہے ادوں بہتر ہوتا ہے۔ اور بعض دفعہ ایسا ہوتا ہے بھی اللہ دنیا تے وہ چیزاں عطا نہیں کر دے، مگر اپنے بندے دیاں دعاواں نو اللہ ضائع بھی نہیں کر دے۔ اللہ نو پتہ ہے کہ بندہ میرا گناہگار ہے، سیاہکار ہے، اللہ رب العالمین اپنے بندے دیاں دعاواں نو سیو کر لیندے، وہ دعاواں اپنے بندے واسطے باعث نجات بنا دیندے۔ اس واسطے ہر حال اللہ کو منگدے رہا کرو۔ ساڈا مسئلہ بھی جدوں سانو کوئی ضرورت بن جانی نا، اسی اللہ دے سامنے ہاتھ ادوں ہی اٹھانے بھی آج سانو ضرورت ہے وے، تے پھر بھی ساڈے منگن دا انداز عجیب ہے۔ لاکھ روپے دی ضرورت ہے تے دعا اللہ کو کر رہا ہے تے ذہن جو پھیر رہا ہے بھی اگر میں بھائی ایوب صاحب نو پوچھ لاں 50,000 لب نہیں جانا، پھر تدے ہی اسی تکے کھا رہے ہیں نا لوگاں دے دروازیاں تے۔ اللہ دے دربار وچ کیڑی کمی ہے؟ اللہ تعالیٰ فرماندے نے پوری کائنات دے لوگ، ساریاں مخلوقاں اپنی اپنی مرضی اور منشا دے مطابق میرے کو لے لین، میں سارے نو دے دیاں اپنی مرضی دے۔ انسان دی خواہش تے ایڈی ہوندی ہے بھی بندہ رجدے ہی نہیں۔ اللہ کہندا میں رجا دیاں تے میرے خزانے چینی کمی بھی نہیں آنی کہ کوئی پرندہ سمندر ٹوبی مار جائے۔ وہ دیندا نہیں تھکدا، اسی منگنا سے تیار ہی نہیں۔ اللہ کو منگدے رہا کرو۔ دعا عبادت ہے تے عبادت کرنی بھی کلے اللہ دی ہے، اللہ دے بغیر کسی کو نہیں منگنا۔ دعا صرف اللہ دی ذات حقدار ہے، جدوں سوال کرنا ہے، جدوں منگنا ہے ادو اللہ دی بارگاہ وچ۔ اور دعا اتنا سونا عمل ہے کہ اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس بات کا حکم دیتا ہے کہ تسی میرے کو دعاواں کریا کرو، میرے کو منگیا کرو، سوال کریا کرو، اپنی امت دے حق وچ میرے کو سوال کرو۔ بڑے بڑے دنیا اندر خوش نصیب لوگ نے، کئی ایسے نے جنہ واسطے رحمت برکت بھریاں دعاواں اولیاء اللہ کر دے نے، نیک لوگ کر دے نے، بڑے یقیناً خوش نصیب نے۔ اللہ دے نیک لوگاں ولیاں دیاں دعاواں بھی بندے نو بڑا فائدہ دے دیا۔ پھر کئی ایسے خوش نصیب نے
جنہاں واسطے رحمت اور برکت دیاں دعاواں انہاں دے والدین کر دے، ماں باپ دیاں دعاواں بھی بندے نو رنگ لا دیندیاں۔ کئی بندے تانوں معاشرے چ نظر آن گے، او جناب اکھاں دے سامنے ساڈے مزدوری کریا کردے سن، اج کوٹھیاں چ رہ رہے نے، پوچھیا جائے تے آندے نے مینوں میری ماں دیاں دعاواں لگ گئیاں، میرے باپ دیاں دعاواں مینوں رنگ لا، دعاواں لیا کرو۔ پھر انہاں لوگاں دے نصیب دے تے کیا ہی کہنے جنہاں واسطے برکت اور رحمت دیاں دعاواں میرے آقا کریم نے آپ کیتیاں۔ ایسے بھی بڑے خوش نصیب گزرے جنہاں واسطے رحمت برکت بھریاں دعاواں حضور نے فرمائی، تے پھر میرے نبی دی دعا جنہوں لب گئی اللہ نے انہاں بیڑا بنے لاتا ہے۔ آؤ ذرا آج میں تواڈے سامنے نا نبی پاک علیہ السلام دی دعائے رحمت دا ذکر کرنا ہے، آپ دیاں دعاواں جنہاں لوگاں نوں ملی۔ توجہ فرماؤ، آج دے دور وچ بھی اسی حضور دیاں دعاواں حاصل کر سکنے ہیں، او دے واسطے کوئی تھوڑے جے عمل سانوں کرنے پہن گے، او بھی میں اینڈ تے دساں گا تانوں۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے، اللہ رب العالمین فرماندے نے خُذْ مِنْ أَمْوَالِهِمْ صَدَقَةً تُطَهِّرُهُمْ وَتُزَكِّيهِمْ بِهَا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ تعالیٰ فرماندے نے خُذْ مِنْ أَمْوَالِهِمْ صَدَقَةً تُطَهِّرُهُمْ، فرمایا سونیا محبوبہ اپنی امت دے لوگاں کولو زکوٰۃ لے لو، انہاں دیاں فصلاں دا عشر لے لو، انہاں لوگاں دے کولو صدقہ حاصل کرو نا، ایدی ڈبنگ ختم کرو، ڈبل جڑی آواز آ رہی ہے نا ان ختم کرو، انہاں لوگاں دے کولو صدقہ لے لو، انہاں لوگاں دے کولو زکوٰۃ لے لو۔ اللہ اکبر، جدوں یہ تانوں زکوٰۃ دین گے اپنے مال دی، جدوں یہ اپنیاں فصلاں دا جناب عشر ادا کر دین گے، اللہ دے رستے اندر اپنے مال دا صدقہ کرن گے، اللہ فرماندے نے تُطَهِّرُهُمْ وَتُزَكِّيهِمْ، اسی انہاں پاک کر چھڈاں گے، انہاں دا ظاہر بھی پاک ہوئے گا، انہاں دا باطن بھی پاک ہو جائے گا، انہاں دے مال نو اسی پاکیزہ کر دیاں گے، پھر ان دے جو برکتاں پہ جان گیاں، اللہ دیاں رحمتاں ہو جان گیاں۔ حضرات محترم ایک تو ایک گل سمجھ آ رہی ہے، جڑا بندہ اپنے مال دی زکوٰۃ نہیں دیندا، جڑا اپنیاں فصلاں دا عشر ادا نہیں کردا، ہوتا مال پاک نہیں ہوندا، ہوتا مال پلید ہوندا ہے، ہوتا مال حرام ہوندا ہے۔ اگر وہ اللہ دے رستے دے اندر غربا مساکین دا حق ادا نہیں کرے گا، کیونکہ اللہ فرماتے نے خُذْ مِنْ أَمْوَالِهِمْ صَدَقَةً تُطَهِّرُهُمْ وَتُزَكِّيهِمْ، فرمایا نہ کوئی مال لے لو تاکہ انہاں دا مال پاک ہو جائے، زکوٰۃ لے لو تاکہ انہاں دا مال پاک ہو جائے، فصلاں دا عشر لے لو تاکہ انہاں دی جنساں پاک ہو جاون۔ حضرات محترم توجہ کریا جی، اگے اللہ تعالی نے بڑی پیاری گل کی ہے، اللہ فرماندے نے اسی انہاں نوں پاک کر دیاں گے، فرمایا بہا وصلی علیہم، سونیا جدوں اپنے مال دی زکوٰۃ دے دیون، پھر فرمایا نہ واسطے تسی دعاواں کرنیاں نے، رحمت والیاں دعاواں، برکت والیاں دعاواں، انہاں واسطے کردیاں رہنا ہے۔ ان صلاتک سکن لہم، کیونکہ تواڈیاں دعاواں تواڈی امت نو بڑا فائدہ پہنچان گیاں، تواڈیاں دعاواں تواڈی امت واسطے باعث رحمت بن جان گیاں، باعث راحت بن جان گیاں، باعث تسکین بن جان گیاں۔ میرے پیغمبر دیاں دعاواں کامیابی دی دلیل بن جاندیاں نے، میرے نبی دیاں دعاواں نجات دا سامان بن جاندیاں نے۔ حضرات محترم
محترم توجہ کریا جے غور کریا جے اللہ فرماندے سونیا تو اپنی امت واسطے دعاواں کریا کر تے جاننا گوجرے دے باسیا 298 دے رہن والے آ گردو نوا تو آ کے میری بات نو سماعت کرنے والے میرے مسلمان بھائیو مسجد حاضر دے اندر آئے جے میری ماں بہنوں گل توجہ دے نال سنیا جے اللہ تعالی میرے کریم آقا نو فرما رہے نے فرمایا سونیا دعاواں کرنیاں نے امت واسطے تے میرے نبی نے حق ادا کر دیتا دعاواں کرن دا میرے نبی نے اتنا پیار کیتا ہے امت دے نال امتیا تم ہی نبی پاک دا فرما بردار بن جا تم ہی اللہ دے رسول دا تابعدار بن جا پا جاننا میرے نبی تے نال کتنا پیار کیتا ہے آقا فرماندے نے کائنات دے رب نے ہر نبی نو ایک مخصوص دعا عطا کی ہے ہر پیغمبر نو اللہ تعالی نے ایک خاص دعا عطا کی ہے تے جتنے نبی دنیا اندر آئے انہوں نے وہ دعا دنیا چی اللہ کو مانگ لئی وہ سوال دنیا چی اللہ کو کر لیا مگر میں دعا سنبھال لئیے میں وہ دعا دنیا چ منگی کوئی نہیں سونیا تسی کا دے نہیں منگی یار آج مینوں پتہ لگ جائے تو انہوں پتہ لگ جائے ساڈی یہ دعا اللہ رد نہیں کرنی فوراً قبول ہو جائے گی اسی تے دنیا دا ہی سوال کریں گے گڈی مانگ لیں گے کوٹھی مانگ لیں گے حضرات محترم اولاد مانگ لیں گے زمیناں پیڑیاں مانگ لیں گے مگر میرے کریم آقا نے دعا سنبھال لئیے نہ نوٹ واسطے کیتی ہے نہ ووٹ واسطے کیتی ہے نہ جائیداد واسطے کیتی ہے نہ اولاد واسطے کیتی ہے سونیا تسی کا دل ہی سنبھال لئیے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ دی بارگاہ دے اندر جدوں سورج لوکاں نو تپا رہا ہوئے گا پگھلا رہا ہوئے گا تے میری امت پریشان ہوئے گی جدوں تیرے وجود تے لباس تک نہیں ہوئے گا جدوں اپنے بیگانے ہو جان گے جدوں سجن تیرے دور چلے جان گے جدوں کوئی تیرا حمیتی نہیں بنے گا پیاس دی وجہ کر کے زباناں خشک ہو جان گیا سکا باپ کہے گا اللہ میری اولاد سٹ دے ساری جہنم اندر پر مینوں بچا لے جہنم دے عذاب تو پہنا پائی مکر جان گے تے کوئی کسی دے کام نہیں آئے گا ایسی کیفیت دے اندر ایسے عالم دے اندر جدوں نفسا نفسی دا عالم ہوئے گا نبی بھی رب نفسی دیاں صداواں دے دے ہون گے آقا فرماندے نے اس ویلے میں اللہ دی بارگاہ چ سجدے پہ کے دعا کراں گا اس امت دی مغفرت واسطے کراں گا اس امت دی بخشش واسطے کراں گا اللہ اکبر ذات محترم میرے پیغمبر فرماندے میں دعا اس واسطے سنبھالی ہے جدوں میری امت دکھی ہو جائے گی میں انہاں واسطے دعا کراں گا گوجرے دے باسیا اج برادری راضی کرن واسطے حدیث دا انکار کر دینا ہے سجن راضی کرن واسطے میرے پیغمبر دے فرمان نو رد کر دینا ہے اج نک اونچا رکھن واسطے میرے نبی دیاں حدیثاں دا انکار کرنا ہے اوتھے نک وی کم نہیں آنا اوتھے رشتہ دار وی کم نہیں آنے اوتھے سجن تے یار وی کم نہیں آنے یادا آ میرے نبی نال پیار کر آ میرے نبی نال محبتاں پال ہے میرے نبی سجدے پہ جان گے تیرے واسطے رب نو منان گے اللہ اکبر اگر تسی توجہ کرو نا او منظر میں تواڈے سامنے رکھنا میرے پیغمبر سجدے پہ کے رب نو منا رہے نے رب نے کرم دی چھاں کرنی رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نے ہاں کرنی جس دم یار نے ہاں کرنی رب نے کرم دی چھاں کرے ایتھے آندے ہو نا حدیث تے بالکل ٹھیک ہے پر ساڈا دل نہیں مان رہا حدیث تے بالکل ٹھیک ہے پر ساڈے مولوی صاحب اور گل کہندے نے اوتھے نبیاں بھی جواب دے دینا تو مولوی چکی پھرنا ہے نبی جواب دے جان گے میرے پیغمبر نے کھلونا تیرے واسطے میرے نبی سجدے پینا تیرے واسطے اللہ اکبر حضرات محترم رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نے ہاں کرنی اللہ فرمان گے سارے سجدے وچوں چک لے سونا سارے سجدے وچوں چک لے سونا میں کوئی تے تھو نہ کرنی
ایمان آندا ہے میرے جذبات آندے نے میرا تصور آندا ہے حضور فرمان گے پہلا چڑھ دیو میرے امتی مولا پہلا چڑھ دیو میرے امتی مولا اگلی گل میں تاں کرنی جس دم یار نے ہاں کرنی اللہ فرمان گے جیڑا جیڑا تیری منداری میرے سونے جیڑا جیڑا تیری منداری اج جنت اس دینا کرنی جس دم یار نے ہاں کرنی اللہ فرماندے نے بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم سونے اپنی امت واسطے دعاواں کرنیاں نے دعاواں تھوڑیاں دعاواں انہوں بڑا فائدہ دین گیاں اور توجہ کریا جے غور میرے نبی دی دعا جنہوں لب گئی اللہ نے کیویں رنگ لائے حدیث پاک کے جاندہ ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی حضرت ابو ہریرہ او میرے نبی دا صحابی ہے نبی پاک دے 1.5 لاکھ صحابہ دے وچوں اللہ اکبر سب تو زیادہ حدیثاں بیان کرنے والے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی 5000 تو زائد حدیثاں دے راوی نے اتا اللہ اکبر پتہ اتنا بڑا حافظہ کیوں بڑھیا میرے پیغمبر نو آ کے کہندے نے سونیا اللہ دے نبی جی میرا شوق ہے میری تمنا میری خواہش ہے میں تاڑیاں حدیثاں نو یاد کریا کرا پر اللہ دے نبی کی کرا حدیثاں سننا وا پر مینوں یاد نہیں رہندیاں مینوں بھول جاندیاں نے حافظہ بڑا کمزور ہے تے میرے نبی نے دعا رحمت فرمائی فرمایا اللہ ابو ہریرہ دا حافظہ مضبوط کر دے امام شافعی رحمت اللہ علیہ فرماندے نے حضور دے 1.5 لاکھ صحابہ دے وچوں میرے نبی دی دعا دا اللہ اکبر اللہ تعالی نے ثمر بخایا سب تو زیادہ حدیثاں میرے ابو ہریرہ بیان کیتیاں حدیث دے حافظ بن گئے حدیث دے حضرات محترم مستحد بن گئے توجہ کرے اجے ایہی میرے نبی دا یار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی میرے پیغمبر دے کول آئے ایک توشہ دان کول ایک تھیلا پکڑیا ہویا ہے فرمایا آقا جی میں غریب بندہ ماں میں ماڑا بندہ ماں نبی پاک دے اندر اللہ دے نبی جی اس میرے توشہ دان اندر توڑیاں جی کھجوراں موجود نے سوڑیاں دعا کرو نا اللہ تعالی نا کھجوراں چ برکت پا دے وے اللہ کرم کر چھڑے تے میرے کریم آقا دعا کر دی تھی ان صلاتک سکن لہم حضور دی دعا لب جائے تے رب رنگ لاندا جے اے ویکھیا جے رنگ لگیا میرے نبی دعا فرمائی آقا فرماندے نے ابو ہریرہ انج کر کدی وی زندگی دے اندر ایندے وچوں ساریاں کھجوراں اکو واری نہیں باہر کڈنیاں کدی وی اینو جناب الٹا کر کے چاڑنا نہیں ہو بس جدوں تینوں ضرورت بن جائے بسم اللہ پڑھی جانی ہے تے کھجوراں کڈی جانیاں نے بسم اللہ پڑھ کے کھجوراں استعمال کی جانیاں نے ٹھیک ہے سنیا میں انجی کراں گا جو حضرات باسیو پتہ ہے پھر میرے نبی دی دعا دا ثمر کی ملے آئے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے اس توشہ دان وچوں بسم اللہ پڑھ کے کھجوراں میں آپ بھی کھاندا رہیا میں اہل و عیال نوں بھی کھواندا رہیا میں لوکاں وچ صدقہ بھی کردا رہیا وا لوکاں جمنڈا میریاں اچھا کنی دیر کھادی آن گیاں تواڈے دن چونا ایک دن کھا لی آن گیاں 10 دن کھا لی آن گیاں مہینہ کھا لی آن گیاں کوئی سال لنگ گیا گا نہیں حتیٰ کہ میرے نبی رحلت فرما گئے کھجورا جے کھادیاں جا رہیاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دور خلافت آیا 2.25 سال خلافت میرے ابو بکر نے کی تھی انہاں 2.25 سال اندر حضرت ابو ہریرہ کھجورا آپ بھی کھاندے رہنے اور لوگاں نوں بھی کھواندے رہنے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دور آ گیا 10 سال خلافت میرے عمر نے کی تھی انہاں 10 سالوں دے اندر حضرت ابو ہریرہ فرماندے کھجوراں میں آپ بھی کھاندا رہیا میں لوکاں نوں بھی کھواندا رہیا حتیٰ کہ آپ جام شہادت نوش کر گئے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دور خلافت آیا 12 سال خلافت میرے عثمان نے کی تھی انہاں 12 سالوں دے اندر فرماندے کھجوراں میں آپ بھی کھاندا رہیا میں لوکاں نوں بھی کھواندا رہیا حتیٰ کہ میرے عثمان نوں
شہید کر دیتا گیا تے میں نبی پاک علیہ السلام دی دعا والا ہے جڑا تھیلا ہے ایک گھر نہیں سی رکھیا کردا ہمیشہ اپنے کندھے نال لٹکا کے رکھیا کردا اے تھیلا گم نہ ہو جائے برکت والا میرے کولو کتے رکھا تے مینوں بھول ہی نہ جائے ہمیشہ کندھے نال لٹکا کے رکھ دے محبت دی گل ہے پیار دی گل ہے انج کٹے نال لٹکا کے رکھیا کر دے فرماندے میں این پھر رہا وا تے مینوں ایک بندے آواز دتی ابو ہریرہ تو ایتھے پھری جانا ہے تے مدینہ طیبہ دے اندر نبی پاک دے دورے دماد نو شہید کر دیتا گیا ہے فرماندے نے اس غم اندر اس دکھ اندر اس پریشانی اندر میں دوڑ لا دیتی مدینے دے ول تے جدوں دوڑیا وا او جڑا تھیلا ہے نا میرے کولوں ڈگ کے گم ہو گیا ہے میں بڑا تلاش کیتا ہے مینوں میرے عثمان دی شہادت دا غم بھی بڑا ہے تے نبی پاک دی دعا والے اس تھیلے دے گم ہون دا غم بھی بڑا ہے فرماندے نے قسم رب ذوالجلال دی لوگو او تھیلا ڈگ کے گم ضرور ہو گیا ہے پر کھجوراں ہجے بھی او دے وچوں نہیں سی مکیاں کھجوراں ہجے بھی جاری سن ہائے ہائے ایڈی دعا برکت والی ان صلاتک سکن لہم میرے نبی دیاں دعاواں جنوں لب جاندیاں نے اللہ رنگ لا دیندا رنگ حدیث پاک ایک اور سناواں تانوں نبی پاک دے کہ یار حضرت عروہ بارکی رضی اللہ تعالی میرے پیغمبر تاجر چھوٹا موٹا تاجر غریب بندہ سی پر تجارت بڑے اچھے انداز نال کردا نبی پاک علیہ السلام دے کول آیا کوفہ دے علاقے دے رہن والے تے میرے پیغمبر نال ملاقات ہوئی آقا علیہ السلام فرماندے نے عروہ مینوں پتہ لگیا ہے تو تاجر بڑا سیاںا ہے تجارت بڑے آسان انداز نال کرنا ہے فرمایا سونیا تسی حکم کرو آرڈر کیے میرے پیغمبر نے ایک دینار دیتا حضرت عروہ رضی اللہ تعالی فرمایا عروہ اے دینار لے لے میرے کولوں تے جا بازار وچوں میرے واسطے ایک بکری خرید کے لیا ایک بکری دی ضرورت ہے ویکھیے تو تاجر کیڈا چنگا ہے ٹھیک ہے سونے ہاں جویں تہاڈا آرڈر ہے حضرت عروہ رضی اللہ تعالی بکری جناب لے کے دینار جا رہے ہیں بکری لین واسطے گوجرے دے باسیا اے او تاجر ہے جنوں میرے نبی چنگا تاجر آکھیا ہے اے او تاجر ہے جنوں میرے نبی سیاںا تاجر آکھیا ہے ساڈو اسی تے اونوں سیاںا سمجھنے ہاں جنوں دا بہتا لڑنا آندا ہوے کیڑا بہتا دینا آندا ہوے دھوکے بازیاں بہتیاں کر لوے نہیں او تاجر ہے جنہوں میرے نبی چنگا تاجر آکھیا ہے حدیث پاک کے جاندا ہے انہاں نے ایک دینار دیاں 2 بکریاں خرید لیاں ایک دینار سیاںا بندہ سی طریقے انہوں نے 2 بکریاں خرید لیاں نے رستے اندر آندیاں ایک بکری انہاں ایک دینار دی بیچ دیتی ہے تے بکری دینار لے کے میرے نبی کول آ گئے ایندے سونےو بکری بھی لے لو تے دینار بھی لے لو تجارت دا مزہ نہیں آ گیا کیسا تاجر ہے بھئی بکری بھی لے آیا تھا دینار بھی لے آیا تے نبی پاک تعجب نال فرمایا عروہ کی کر رہے ہیں یار محبوبہ کی ہویا فرمایا تینوں ایک کو دینار دیتا سی تے تو بکری بھی لے آیا دینار بھی معاملہ کی ہے میں نے 10 ذرا سمجھایا اسی یہ گل کدی پوچھی نہیں اسی یہ سوال کدی کیتا ہی نہیں بیٹی پڑھن جاندی ہے کالج دے اندر انہوں کدی نہیں پوچھا بیٹا میں تیری 30,000 روپیہ ماہانہ فیس میرے کو نہیں ادا ہوندی بڑا اوکھا ہو جانا تے تو 70,000 دا موبائل کتھوں لے آندا ہے میرے کو تے تینوں 5,000 دا سوٹ نہیں لے کے دیتے جاندا تو 35,000 دے لہنگے پانے شروع کیتے نے اپنی غیرت دا جنازہ تے نہیں کڈا لیا میرے سر وچ مٹی تے نہیں پوا دتی کدی پوچھیا ہی نہیں پتہ ادوں بعد بندے نوں پتہ لگدا ہے بھی وہ لہنگے کتھوں آندے سن کدی پوچھ لیا کر اپنی بیٹیاں نوں بٹھا کے حضرت موسیٰ علیہ السلام نے انہاں 2 لڑکیاں دیاں بکریاں نوں پانی پیا سی نا جدوں او وقت تو پہلے ٹر گئیاں گھر تے باپ 4 پئی تے پیا سی تے کہن لگا بہنا بعد وچ پہلے دسو اج جلدی کیوں آئیاں جے بکریاں پہلے بھکھیاں ہوندیاں سن وکھیاں نظر آندیاں سن انہاں دیاں اج رجیاں نے مینوں پہلے دسو بھی کیویں رجیاں نے اسی کدی بھی نہیں پوچھے ٹائم واپسی دا 1 بجے دا ہے آج 4 بجے رہی ہے کدی پوچھے کہ بھی کیوں 4 بجے آئی بھئی اپنی عزتاں تے آپ برباد کری جاندے ہو سوال ہی نہیں کردے بیٹے نو کدی نہیں پوچھیا پتر میں تے تینوں 20,000 دا موبائل لے کے دیتا تے تو 2 لاکھ دا کتھوں لے آندا ہے میرے کول موٹر سائیکل دے پٹرول دے پیسے نہیں ہوندے تو 125 نہیں فرنا ہے اور ڈکیٹ تے نہیں ہو بڑھ گیا چوریاں تے نہیں ہو کردا لوکاں نوں ڈاکے تے نہیں ہو ماردا
پتا ادو لگتا جدوں پولیس دے 2 ڈالے آ کے گیٹ تے رکتے ہیں، پتر نو چک کے پھر سٹتے ہیں، میرے پتر کیتا کی ہے؟ ادو پتا لگتا 4 بندے مارے جی تواڈے پتر نے تے 6 ڈکیٹیاں کیتیاں۔ ادو بہ کے پہندا اے مینوں تو پتہ ہی نہیں لگا۔ نہیں سی پتہ لگتا جدوں 1 to 5 اپلائیڈ فار تیرے گھر کھڑوتا ہوندا سی، 2-2 لاکھ دا موبائل تیرا پتر ہاتھ چ لے کے تینوں وکھاندا سی، ویکھ ابا رونقاں تے تو کہندا سی بلے بلے۔ ادو خیال کرنا سی نا کتھوں آ رہا ہے مال۔ نبی پاک علیہ السلام دے سامنے حضرت عروہ کھڑے نے، فرمایا سونیا سارا ماجرا بیان کیتا۔ میرے نبی پوچھیا عروہ میں 1 دینار دیتا، تو بکری بھی لے آیا، دینار بھی لے آیا، گل کیے؟ فرمایا سونیا دھوکھا نہیں کیتا، کسی نال فراڈ نہیں کیتا، بس اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم میں تے سمداد نہ گیا، 2 بکریاں اللہ نے دے دیتیاں، 1 بکری میں بیچ دیتی 1 دینار دی، 1 تواڈے کول ہے۔ تے میرے نبی خوش ہو گئے، مسکران لگ گئے۔ آقا فرماندے نے عروہ مینوں تیریاں 2 گلاں بڑیاں چنگیاں لگیاں، سونیاں کیڑیاں کیڑیاں؟ فرمایا کہ تو تاجر سیاںا ہے تے دوسرا بندہ امانت دار ہے، بندہ بڑا امانت دار ہے، کیونکہ میرے نبی نے حضرت محترم 1 دینار دیتا سی، جا بازاری چوں بکری لے آ، بکری تیو لے آئے سن، دینار جیب وچ رکھ لیندے، انہاں نوں کنے پوچھنا سی، پر امانت دار بندہ ہے، انہاں اس دینار نال دینار کمایا سی، میرے نبی نوں دینار بھی دیتا ہے، میرے نبی نوں بکری بھی دیتی ہے۔ فرمایا سونیا تیریاں 2 گلاں چنگیاں۔ تے حضرت عروہ فرماندے نے آقا جی سونیا محبوبہ اگر گل چنگی لگی ہے تے میرے واسطے کوئی برکت دی دعا ہی دے چھڈو، مینوں کوئی برکت دی دعا ہی دے چھڈو نا۔ حضرات محترم کیونکہ صحابہ جان دے نے ان صلاتک سکن لہم، میرے نبی دی دعا جنوں لب گئی اللہ رنگ لا چھڈے گا۔ میرے کریم آقا دعا فرما دیتی، فرمایا اللہ سونیا میرے عروہ نوں اللہ رب العالمین دے کول میرے نبی دعا فرمایا اللہ میرا عروہ تاجر سیاںا ہے، بندہ امانت دار ہے، تو دی تجارت جو برکتاں پا دے، تو رحمتاں کر دے۔ پھر پتہ ہے کنی برکت پئی ہے، صحابہ بیان کردے نے تاجر سیاںا سی پر بندہ غریب سی، حضور دی دعائے رحمت دے بعد اسی اکھاں نال ویکھیا حضرت عروہ دے گھر دے سامنے 70 گھوڑے بجے ہوندے سی بہترین نسل دے، اور حضرت عروہ خود فرماندے نے نبی پاک دی دعا لب جان دے بعد میں جناب مٹی دا بھی سودا کردا سی، اللہ مینوں منافع دے دیندا سی، مٹی وچوں بھی منافع لبدے سن، حضور دی دعا دی برکت۔ میرے نبی دیاں دعاواں بڑی رحمت والیاں، او کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ، کدی رووے کلا جا کے غاراں دے وچ، غم ڈاڈا امت دا سی پیر نوں غم ڈاڈا امت دا سی پیر نوں، ساری عمر او رب نو منوندا رہیا، اللہ اللہ نبی میرے دا غوصلہ، اللہ اللہ نبی میرے دا غوصلہ، گالیاں سن کے بھی مسکروندا رہیا، اللہ اللہ۔ حضرات محترم توجہ کریا جے، غور کریا جے، میرے نبی دیاں دعاواں رحمت برکت والیاں۔ مکہ مکرمہ دے اندر حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نے میرے نبی دا کلمہ پڑھ لیا ہے، مسلمان ہو گئے۔ مکے والے چودھریوں نوں پتہ لگ گیا، انہاں کہا عبد الرحمن سانوں پتہ لگیا ہے تو نبی پاک دا کلمہ پڑھ لیا ہے۔ ہاں جی میں کلمہ پڑھ لیا ہے، بڑا وڈا تاجر مکے دا حضرت عبد الرحمن بن عوف، جویں دا لباس پاندا ہے مکے چ کسے کول نہیں ہوندا، جویں دی خوشبو لاندا ہے مکے چ لبدی کوئی نہیں، ایڈا وڈا تاجر مارکیٹاں عبد الرحمن بن عوف دیاں، دکاناں بڑیاں عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ دیاں۔ حضرات محترم توجہ کریا جے، مکے والے جمع ہوئے، انہاں کہ عبد الرحمن گل سن تینوں پتہ نہیں اسی بلال دا کی حال کیتا، اسی سمیہ تے یاسر دا کی حال کیتا، بعد آ جائے اس کام تو لات منات تے عزا دی پوجا کریا کر، وگرنہ اسی تیرے قطع تعلقی کر لینی ہے، اسی تیریاں جداتاں لٹ لینیاں نے۔ فرمایا دنیا دیاں دولتاں نبی دی جتی تو قربان نے، دنیا دیاں رشتہ داریاں پیغمبر دی جتی تو قربان نے، اپنا ایمان بھی ویکھیا کر گوجرے والیا، صحابہ دا ایمان بھی ویکھیا کر، جداتاں لٹ لیاں مکے والیاں نے، رشتہ داریاں
توڑنیاں مکے والیاں نے اسی تے رشتے داراں نوں راضی کرن واسطے قرآن دا انکار کر دینے ہاں اسی تے جائیداداں تے دنیا دی دولت واسطے اپنے آپ کو جناب ویزیاں تے کافر لکھن واسطے تیار ہو جانے ہاں حضرت عبد الرحمن بن عوف نہیں چاہیے دولت مینوں نہیں چاہیے رشتے داریاں میں نبی پاک دی غلامی اختیار کرنا وا حضرات محترم اپنے بیٹے نو تیار کیتا اپنی بیوی نو تیار کیتا آندے میں رہنا ہی نہیں مکے اندر میں چلیا جانا ہے مکہ چھڑ کے مدینہ طیبہ دے اندر لوگ جمع ہو گئے تے آگے جناب سسرال والے انہاں کہ عبد الرحمن تو جانا ہے تے چلا جا تی ساڑی ایسی تیرے نال نہیں ہوں جان دینی بیوی کھولی عبد الرحمن بن عوف دی حضرات محترم ادھر جناب حضرت عبد الرحمن بن عوف دے گھر والے آ گئے انہاں کیا ہے بیڑا تیرا بیٹا ہے اے ساڑے خاندان دا چشم و چراغ ہے اسی نہیں ہوں جان دینا پتر کھولے عبد الرحمن بن عوف دا اوے اولاد دی خاطر تے بندہ حرام حلال دی تمیز کھول جاندا ہے اولاد دی خاطر تے بندے تے دنیا دے وچ انج لالچی ہوئے پہنے مگر حضرت عبد الرحمن بن عوف دی بیوی کھولی بچہ کھولیا ہے وہ پھر بھی فرماندے میں نہیں رہنا مکے اندر میں چلے آ جانا نبی پاک دے کول یار بیلی کہندے عبد الرحمن کی ہو گیا یار اے او شہر چھڑ جاویں گا جتھے تیرا بچپن گزریا جتھے تیرے والدین تیرے بہناں بھرا تیرے رشتہ دار تیری بیوی تیرا بچہ اے اپنا وطن چھڑ کے مدینے کیوں جانا چاہنا ہے فرمایا میں نہیں رہنا مکے اندر میں حضور کول چلیا جانا ہے میرا دل کہندا حضرت عبد الرحمن کہندے ہونے نے اوے مینوں لینا پیرو انہاں شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ مینوں لینا مینوں لینا پیرو انہاں شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ جی کردا ہے میں آقا دے پاس ہوواں اس سونے تو کدی نہ اداس ہوواں لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ چلے گئے مدینہ طیبہ دے اندر میرے نبی نال ملاقات ہو گئی تے حضور فرماندے عبد الرحمن آ گئے ہیں جی سونیا سب کچھ لٹا کے آیا وہاں ایمان بچا کے لے آیا فرمایا عبد الرحمن غم نہ کر رب سب کچھ دے چھڑے گا میرے نبی نے حضرت سعد بن ربی رضی اللہ تعالیٰ انصاری صحابی نے بلایا فرمایا سعد عبد الرحمن مکے سارا کوئی لٹا کے آیا ہے آج تو بعد میں نو تیرا بھرا بنا دیتا ہے تو اندے نال محبت کرنی ہے احسار کرنا ہے جی سونے ٹھیک ہے اے قربان جاواں صحابہ دیاں محبتاں تو ایتھے سکے بھرا وٹ بننے دی لڑائی تے ایک دوجے دے قتل دے منصوبے پہ بناندے نے اے جڑے بھرا بنے نے ایک ماں دی اولاد نہیں ایک باپ دا خون نہیں نے اے جڑے دو بھرا نے نا اے جڑے دو بھرا نے اے میرے نبی بھرا بنائے نے اللہ اکبر اخوت رواداری دا رشتہ قائم ہو گیا ہے اور ایسی مثال زمانے چ نہیں لبے گی جویں دی انہاں رقم کر دیتی ہے حضرت سعد نال دے عبد الرحمن بن عوف نو چل عبد الرحمن میرے نال میرے گھر چل جد بھرا بن گئے ہن میرا گھر تیرا گھر ہے چل میرے نال عبد الرحمن غم نہ کری مینوں پتہ ہے تیری جائیداد لٹ لی مکے والیاں نے گل سن ویریا میرے دو باغ کھجوراں والے ایک باغ میں اللہ واسطے تیرے نامے لا دینا وا عبد الرحمن مینوں پتہ لگیا مکے والیاں تیری بیوی کھو لئیے میریاں دو بیویاں او یار اتنی اخوت اتنی رواداری اتنا پیار اتنا احسار اتنی محبت فرمایا میریاں دو بیویاں نے چل میرے نال میرے گھر ایک نظر ویکھ میں تینوں اجازت دینا وا جیڑی تینوں پسند آ جائے گی میں انہوں طلاق دے چھٹاں گا عدت گزر جائے گی تو دے نکاح کر لوی آئے ہیں قربان جاواں صحابہ دی محبت دی عقیدت تو تے میرے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی کیسے عظیم انسان نے فرمایا ویر تینوں اللہ اور زیادہ دے وے اللہ تینوں اور تیرے تے مہربانیاں کرے اگر دولتاں چاہیدیاں ہوندیاں عبد الرحمن چھڑ کے ہی نہ آندا دولتاں دی سروکار نہیں انہاں چودراں دی سروکار نہیں بس مینوں تو مدینے دا بازار وکھا اوے جوانو میرا پیغام نوٹ کر لو چنگے بھلے جوانوں کے کڑیل تے کدی بساں تے رکشیاں تے ویگناں دے سامنے منگن کھلو جاندے ہو کدی اوندے سامنے سوال کدی اوندے سامنے سوال مریا پیاں تے بہانے لان لگ جاندے اوے نا اللہ دیا بندیا عبد الرحمن
عبدالرحمن بن عوف مکیوں خالی ہاتھ آیا ہے، ایڈی وڈی آفر اگو اپنا ویر کراندا پیا انصاری صحابی، اور عبدالرحمن فرماندے اللہ تینوں ہور بہتا دے وے، میں اللہ دی ذات تے توکل کرنے والا بندہ خوددار بندہ ماں، میرا رب مینوں مایوس نہیں کرے گا، ارادے جن کے پختہ ہوں، نظر جن کی خدا پر ہو، تلا تم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کر، تے جنہاں نو عادت ہی منگن دی ہوئے انہاں منگنا ہی ہے، جنہاں سکھیا ہی زندگی جو منگنا ہے۔ تو انہوں پتہ ہے سیلاب زدگان جڑے بیچارے پریشان ہوئے نے، ادھروں ساڑھے مسلمان پائی، اللہ نے ویسے بڑے اچھا، میں بڑی خوشی، ساڑھے پائیاں دوستان نے، ماما پیڑا نے بڑا ہی تعاون کیتا انہوں نے، پر اے سارے تو اڈے ادھر پنجاب والے منگن والے بھی ادھر ہی پہنچے، مارے گئے ہاں جی، بچے ہی ککھ نہیں ساڑھا رہے ہی ککھ نہیں، مارے پہ ہاں بہانے بعد لٹی جاندے نے اتھے ٹرکاں دے ٹرک۔ پر یاد رکھو جڑا منگن والا ہے ان دی پوری کدی نہیں جے پینی، جڑا اللہ کو منگدا ہے ان دی پوری پینی۔ اے جڑا بے جان سوال لوگاں سامنے کردا نا، مسجداں چاہ کے جھوٹ بولنا، بہانے کرنا، قیامت والے دن میدان معاشرے چاہے گا اے دے چہرے دا گوشت ہی اڑا دیتا جائے گا۔ معمولی جہاں نہ سمجھا کر بھی یہ دیکھ کڑی گل ہے، بڑا عبرتناک اللہ نے عذاب دینا ایسے بندے نے، جان کے بغیر مجبوری دے لوگاں دے سامنے سوال کردہ پھر دے، دھوکھا دین دے ہو، فراڈ کر دے ہو لوگاں دے نال، کی کر لیں گا دولت کما کے، کنی کی دولت تو کما لیں گا۔ اور ایک بڑے بڑے سکندراں ورگے ٹر گئے خالی ہاتھی گئے نے، جڑے کہندے سن نا بھی ساڈے متھے وچوں سورج نکلدا، انہاں دیاں قبراں دے نشان بھی کسے نوں یاد نہیں، دولت دے پیچھے بھجا پھردا ہے، او وی لب جائے وی لب جائے، کچھ نہیں ہو لبنا۔ بندے آ تو اپنی اوقات نو پہچان لے، بندے آ تو اپنی دولتاں دے پیچھے لگے ہیں، تو حرام حلال دیاں طویلاں بھلا دیتیاں، میرے رب نو بھلا بیٹھا، اللہ دا ڈر تیرے سینے اندر کوئی نہیں۔ یاد رکھ بندے آ تو اپنی اوقات نو پہچان لے، بندے آ تو اپنی قبر دیوس کالی رات نو پہچان لے، بندے آ تو اپنی کنہ نال ٹورے داسی، تو ہک تان کے قبرانو لئی جاندے، تینو جانجی بن کے قبرانو لئی جاندے، تینو جانجی بن کے اٹھ ذرا لاڑیا، اٹھ ذرا لاڑیا، اٹھ ذرا لاڑیا، برات نو پہچان لے، قبر دیوس کالی رات نو پہچان لے، لا کے ادھار تیرا تیرے یار چلے نی، مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی، مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی، ایو ہے اوقات میری، ایو ہے اوقات تیری، اوقات نو پہچان لے، بندے تو سجنا اولاد پچھو پونیاں نے پنڈیاں، جدوں تیرے مال دیاں پینیاں نے ونڈیاں، گوجرے والیا مر جانا ہی، دنیا چھڑ جانا ہی، جڑی دولت پیچھے تو آج حرام حلال بھول گیا، اولاد پیچھے بھول گیا، اینا جمن والیا تیرے ہاتھ جو 500 دی مندری بھی نہیں ہو جان دینی، اینا تیری اولاد نے جدوں قبر تینوں سٹنا ہی، تینوں 2 کپڑے اندر فقیر بنا کے سٹنا ہی، سونے دی گڈی نہیں ہوئے گی، سونے دی کوٹھی نہیں ہوئے گی، سجنا اولاد پچھو پونیاں نے پنڈیاں، جدوں تیرے مال دیاں پینیاں نے ونڈیاں، اوے کفن دی چٹی جئی، کفن دی چٹی جئی، سوغات نو پہچان لے، اے ہی تیرا، اے سوٹ بھی نہیں تیرا، اے سوٹ بھی نہیں تیرا، پاڑ کے لا لین گے،
دو ک چادر انہیں لے آنیاں نے بازاروں تے تینوں لپیٹ کے سٹ دینا تے پتہ نہیں کدی کسی دعا بھی کرنی کرنی جنہوں حرام کھوانا ہے انہوں نے دعا کتوں کرنی اس واسطے میرے مسلمان بھائیو اللہ رب العالمین کو منگن والے بن جو حضرت عبد الرحمن بن عوف سب کچھ لٹایا اتنی بڑی آفر ہوئی ہے اور میں نہ ویریا میں رب دی رضا واسطے آیا تے میرا اللہ مینوں ضائع نہیں کرے گا 10 مینوں مدینے دے بازار دا رستہ میں جانا مدینہ طیبہ اندر میں محنت کرنا تاجر آدمیاں تجربہ تجارت دا اللہ تعالیٰ کرم کر دیں گے گئے مدینے دے بازار اندر محنت مزدوری کی تھی رب نے رنگ لایا چھوٹا جا کاروبار شروع کر دیتا ہے گھی اور پنیر دا کاروبار شروع کیتا ہے رب نے برکت دے دی تھی دے اندر حضرات نکاح کر لیا حضرت عبد الرحمن بن عوف نے نبی پاک نو پتہ چلیا فرمایا عبد الرحمن نکاح کر لیا جی اللہ دے نبی جی میں نکاح کر لیا فرمایا اپنے دوستاں نو دعوت ولیمہ کھلاؤ فرمایا ٹھیک ہے سونیا پر اللہ دے نبی جی میں نکاح کیتا ہے کوئی برکت دی دعا ہی دے چھڑو مینوں کوئی برکت والی ان صلاتک سکن لہم کیونکہ میرے نبی دیاں دعاواں رنگ لا دیندیاں نے فرمایا دعا ہی دے چھڑو سونیا محبوبہ تے میرے نبی دعا اللہ سونیا میرا عبد الرحمن سارا کچھ تیرے واسطے لٹا کے آیا سی میرے عبد الرحمن نو برکت دے دے رحمت فرما دے تے جاننے گوجرے والیا میرے نبی دی دعائے رحمت لبن دے بعد رب نے پھر کنا دوا دیا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ حضرت عبد الرحمن بن عوف جدوں وفات پائیے آپ دیاں 4 بیویاں سن 4 بیویاں ایک ایک بیوی دے سے اندر 80 ہزار دینار پیسے آئے سن اس دور اندر آپ دے گھر دے اندر آپ دے ذاتی 1000 جناب اونٹ سن 1100 گھوڑا اپنا ذاتی سی حضرت عبد الرحمن بن عوف دیاں 3000 بھیڑاں بکریاں اپنیاں ذاتی سن اور آپ دے گھر وچوں سونے دیاں اینٹاں برآمد ہوئیاں جنہاں نوں کہاڑے مار مار کے صحابہ توڑ دے سن پر ٹوٹدیاں نہیں سن حضرت عبد الرحمن خود فرماندے نے حضور دی دعا لب جان دے بعد میں زمین تو پتھر بھی چکدا سی او دے تھلوں سونا نکل آندا سی میرے نبی دیاں دعاواں اتنی برکت والیاں ان صلاتک سکن لہم اللہ اکبر ایک اور تانوں صحابی دی گل سناواں اگر تسی توجہ کرو تانوں مدینے لے جاواں تو مدینے جانا جے اللہ مینوں بھی لے جائے تے تانوں بھی لے جائے اللہ اکبر توجہ کریا جے توجہ نبی پاک علیہ السلام مکہ تو ہجرت کر کے مدینہ طیبہ دے اندر تشریف لے کر کے گئے بڑا یاد آ رہا ہے سرکار کا مدینہ بڑا یاد آ رہا ہے سرکار کا مدینہ شافع کے حشر شاہ ابرار کا مدینہ بڑا یاد آ رہا ہے آرام گاہ آقا حجرہ عائشہ کے آرام گاہ آقا حجرہ عائشہ کے نغمے سنا رہا ہے نغمے سنا رہا ہے سرکار کا مدینہ بڑا یاد آ رہا ہے نسبت جو مل گئی ہے خاتم نبی سے اس پر نسبت جو مل گئی ہے خاتم نبی سے اس پر بڑا مسکرا رہا ہے سرکار کا مدینہ بڑا یاد آ رہا مدینہ طیبہ اندر نبی پاک پہنچے لوگاں نا نبی پاک نو بڑے بڑے تحفے دیتے لے آ کے بڑے بڑے تحفے تے سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دی صحابیہ اپنا پتر انس بن مالک چھوٹا جا انگل پھڑیے حضور کو آ گیا فرمایا سونیا لوکاں بڑے بڑے تحفے دیتے نے میرے کوئی کوئی تحفہ ہے اور کچھ نہیں میرا پتر ہی لے لو واہ ماں واہ نبی پاک نال پیار کیسا پتر ہی دینا آ گئی
فرمایا میرا بیٹا قبول کر لو، بی بی اسی تیرے بیٹے دا کی کرنا ہے؟ فرمایا سونیا تانوں جتیاں سیدھیاں کر کے دیا کرے گا، تھوڑے بستر بچھایا کرے گا، وضو دا پانی لے آیا کرے گا، خدمت واسطے رکھ لو میرے بیٹے نو۔ تے میرے نبی نے قبول فرما لیا۔ حضرت انس فرماندے میرے نبی میرے نال بڑی کمال شفقت کی تھی، بڑیاں محبتاں میرے نال کیتیاں۔ 10 سال میرے نبی دی خدمت اندر حضرت انس بن مالک رضی اللہ عنہ نے گزارے۔ اللہ اکبر فرماندے ایک دن میری والدہ محترمہ تشریف لے آئیاں، فرمایا سونیا محبوبہ میرا پتر بچہ ہے، خدمت بھی پتہ نہیں تواڈی کردا ہے کہ کوئی نہیں؟ فرمایا نہیں بڑا اچھا بچہ ہے، بڑی خدمت کردا ہے، بڑی خدمت۔ اللہ اکبر تے ماں کہن لگی ماں دا پیار بھی انج دا ہوندا ہے۔ فرمایا ماں کہن لگی اللہ دے نبی جی اگر میرا بیٹا تواڈیاں خدمتاں کردا ہے اینو کوئی دعا ہی دے چھڈو برکت والی، کوئی رحمت والی دعا۔ میرے نبی 3 دعاواں دتیاں، اللہ میرے انس بن مالک دی عمر وچ برکت پا دے، اللہ انس بن مالک دی اولاد وچ برکت پا دے، اللہ انس بن مالک دی جائیداد مال وچ برکت پا دے۔ حضرات محترم جان دیو پھر کیویں اللہ نے رنگ لایا۔ حضرت انس بن مالک نے 107 سال دی عمر پائی ہے دنیا دے اندر، اولاد دی برکت دی میرے نبی دعا کی تھی۔ آپ دی زندگی اندر آپ دے بیٹے بیٹیاں دوتیاں پوتیاں دی تعداد 100 نال بھی زیادہ ہو گئی سی۔ حضرت انس بن مالک بچیاں چ بیٹھے ہوئے لوگ جایا کرتے سن، اور حضرت انس خود فرماندے نے میرے نبی نے میرے واسطے مال دی دعا کی دی ہے۔ حضرات محترم ایک باغ سی حضرت انس بن مالک رضی اللہ عنہ مدینے اندر، لوکاں دے بھی باغ سن، لوگ بھی محنت کر دیا کر دے، میرے انس بھی محنت کریا کر دے۔ فرماندے نے مگر لوکاں دے باغ سال وچ 1 وار پھل دیندے سن، میرا باغ سال وچ 2 وار پھل دیندا سی۔ ان صلاتک سکن لہم، میرے نبی دی دعا لب گئی، اللہ نے رنگ لا دیتے۔ گوجرے والیو ہن تسی خصوصی توجہ کرو نا یار، دعاواں سنن دے بعد میرے دل وچ بھی حسرت پیدا ہوندی ہے اور تواڈے دل وچ بھی حسرت جاگدی ہے، یار سانوں بھی انج دی کوئی دعا لب جائے تے اللہ سانوں بھی رنگ لا چھڈے۔ اگر سننا چاہندے ہو نا، دعاواں لینا چاہندے ہو میرے نبی دیاں، برکت حاصل کرنا چاہندے ہو حضرت انس بن مالک دی طرح اللہ تانوں بھی نواز دے، پھر سنو 2-4 عمل۔ آقا فرماندے نے اللہ اکبر، میرے نبی نے دعا فرمائی، فرمایا جڑا بندہ عصر دی نماز پڑھے، دیگر والی نماز عصر دی نماز پڑھے تے عصر دے فرداں تو پہلے 4 نفل پڑھے، 4 نفل، آقا فرماندے نے رحمت اللہ سونیا اس بندے نو رحمتاں نال نواز دے، برکتاں نال نواز دے۔ جڑا بندہ عصر دی نماز پڑھدا ہے جماعت نال، عصر تو پہلے 4 نفل پڑھدا ہے اللہ واسطے، میرے نبی دی دعا ہے اللہ انہوں رحمتاں نال نوازے گا، اللہ انہوں برکتاں نال نوازے گا۔ پر معذرت نال اسیاں نے لیون دکان بند کیتی تے گاہک تے سارے مڑ جانے۔ مولوی جی یہ تہاڈا کام ہے نمازاں پڑھنا، ساڈے کول نہیں انہاں ٹائم ہوندا۔ کیوں جی؟ عزیز ساڈی دکانداری ساڈی روزی دا مسئلہ ہے، گاہک مڑ جاندے نے، تہاڈا کی دین ہے بھی روزی تہاڈی دکان تانوں دے رہی ہے؟ او انج نہیں ہوندا بھائی، جے روزی دکان دیندی ہے تے مینوں دس تہاڈے علاقے یا تہاڈے پنڈ دے آوارہ کتیاں نوں روزی کون دیندا ہے؟ انہاں دی بھی دکاناں ویکھیاں جے، اے جڑے کان تتر بٹیرے اے ککڑ مرغیاں انہاں دیاں فیکٹریاں ویکھیاں تسی؟ کدی کسے شیر چیتے دی تسی فیکٹری ویکھی ہوے؟ کوئی نہیں۔ تسی زندگی چ شاید کہ ہرن دا گوشت نہ کھادا ہوئے، اللہ شیر نو روزانہ کھواندا ہے۔ وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ، رزق دے فیصلے میرا رب آسمان تے کردا ہے۔ اچھا جڑا رازے کے او دا ہی دار چھڈی بیٹھے، او دے دار تے آندا ہی نہیں، میری یہ دکان دا مسئلہ ہے، تو بیٹھا رہے دکان تے۔ بڑے بڑے ارباں پتی کروڑاں دا سامان رکھ کے بیٹھے سن، آج ککھ بھی کوئی نہیں دکان ہے۔ اس واسطے اللہ والا بن جا، اللہ دی بارگاہ چ جھکن والا بن جا۔ اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، جتھوں منگدا نبی ہووے، جتھوں منگدا علی ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، میری مشکل مکاون لئی خدا دا نام کافی ہے، جدوں ہر شے ہے رب دتی، کسے بھی در تے جان دی لوڑ کا دیے ہو
منگدا بھویں نبی یا ولی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے دعا منگدا ہمیں مولا کے ساتھ سونے دا نصیب ہووے پانی کوثر دا انج پیواں کہ بک سونے دا قریب ہووے کنا قریب ہووے اونٹ میرے لگے ہوویں اونٹ تو ہاڈے لگے ہوویں تے سونے دی سونی تلی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے اثر دے فرداں تو پہلے جڑا 4 بندہ نفل پڑھدا ہے میرے نبی دی دعائے رحمت دا حق دارے دوسری حدیث آقا علیہ السلام فرماندے نے اللہ سونیا کائنات دا ربا میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا رات نو میاں بیوی آرام کر دے پینے بیوی اٹھ گئی تہجد دے ویلے اپنے خامد نو اٹھان دیے اٹھ کر مامالیا رب نو منہان دا وقت ہو گیا ہے اٹھ جا تہجد پڑی اٹھ دا نہیں او دے چہرے تے پانی دے چھٹے مار دیے انہوں اٹھا لیں دیے پھر اسی طرح خامد اٹھیا انہیں بیوی نو اٹھا لیا تے اپنا آرام چھڑ کے نماز تہجد پڑھنے لگ گئے آقا فرماندے نے رحیم اللہ اللہ اس جوڑے نو رحمتان نواز دے برکتان او میری بہنا نماز تہجد پڑھ برکتاں آ جان گیاں اللہ اکبر ویریا نماز تہجد پڑھ بیماریاں تو نجات مل جائے گی پڑھیا کر میرے نبی دیاں دعاواں لیا کر حضور دیاں دعاواں رنگ لا چھڑن گیاں نماز تہجد جڑے میاں بیوی پڑھن میرے نبی دی دعا دے حقدار نے تیسری حدیث آقا علیہ السلام نے فرمایا اللہ سونیاں جڑا لین دین دے معاملات تے آسانی پیدا کردا ہے کاروبار ہوئے تے بھاویں رشتہ داری ہوئے لین دین دے معاملے چ آسانی پیدا کرنا رشتہ تے لے لواں گے پر گڈی بھی سانوں چاہیے اسی نہیں تہاڈے نال رشتہ داری تے کر لواں گے تے کوٹھی کداں دی لے کے دیو گے لین دین دے معاملات چ آسانی پیدا کر تینوں پتہ ہے تیریاں نہ ڈیمانڈاں نے کنے غریباں دیاں بیٹیاں گھراں چ بڈھیاں کر دتیاں ڈیمانڈاں رکھنا ہے کوئی گل نہیں کل تیرے گھر بھی بیٹیاں ہونیاں نے کل تم ہی بیاویں گا بیٹیاں ایڈیاں ڈیمانڈاں تے ایڈیاں لسٹاں تیار ہوندیاں نے رشتہ انج دا کرنا ہے اور بڑی عجیب بات ہے نہ پتر والیاں نو خیر نظر آ رہی ہے نہ دھی والیاں نو او بھی آندے نے سانو جناب سرکاری ملازم چاہیے ہے سانو بھی وڈی کوٹھی والا چاہیے ہے وڈی گڈی والا چاہیے ہے اسی بھی کسے نو نمازی ہووے نہ ہووے کاری ہووے نہ ہووے دیندار ہووے نہ ہووے شرابی ہووے کوٹھی چنگی ہونی چاہیے گڈی چنگی ہونی چاہیے پھر روزانہ لتر کھا کے جدوں آ کے بہندی ہے پھر آندا نہیں جی بڑا غلط کام ہو گیا شرابی نے انہوں لتر نہیں مارنے تے اور کی کرنا ہے ادو دین نو بنیاد بنایا کرنا دینداری تے میں فیصلہ آباد کیسے اللہ دے ولی نو جاننا مینوں ایک دن کہن لگے قاری صاحب بچی جوان ہو گئی ہے درس نظامی پڑھی ہے وہ دا رشتہ کرنا ہے کوئی اچھا بندہ مل جائے میں چلو میں وہ بندہ بڑا امیر سی کروڑاں پتی تے میں میرے دین تو ہی رہا نا بھی انہوں برابر دا وہ لبے گا تے دس دیاں گے اگلے جمعے میں فون کردا کہندا جی بچی دا نکاح ہے تے ذرا تسی تشریف لیاؤ میں لو بچی دا نکاح بھی رکھ لیا سانوں پچھلے جو میں کیا تو اتنے میں گیا نا تو اتنے جڑا دلہا سی وہ ایک عالم دین دا ڈرائیور سی تو میں آخیا بھی حاجی صاحب تسی کروڑاں پتی بندے بچی تہاڈی پڑھی لکھی خوبصورت تے یہ تے منڈا فلانے عالم دین دا ڈرائیور ہے تے یہ تو 15-20 ہزار تنخواہ ہونی ساری کہنے لگے جی چھڑو کی رکھیا ہے آپ بچی دا حصہ جو دینا آپ پہ اپنا کاروبار کری رکھن گے کمائی رکھن گے تے میں کہا رشتہ کیویں ہویا آندا جی جویں تانوں کیا انج ہی اس سال میں دین میں کیا جدا یہ ڈرائیور ہے تے مینوں انہیں کہا بھی حاجی صاحب بندہ جے چنگا چاہیے تے میرے نال منڈا ہے بڑا نیک جے نمازی جے کہندا میں انہوں گل ہی کوئی نہیں پوچھی ایکو گل پوچھی بھی صبح فجر دی نماز کنے منٹاں تے ہوئی انہیں کہا جی 4:30 بجے ہوئی تو میں آخیا چل اگلے جمعے آ جاؤ برات لے کے انج بھی نکاح ہو جاندے انج بھی شادیاں ہو جاندیاں جے اسی آنے پہلے 3 ٹرک سامان دے پرے جان گڈیاں تے کوٹھیاں تے فلاں اج بھی سخی وسدے پے نے تے اللہ نے بڑا کچھ دیتا ہے انہوں
اس واسطے میرے مسلمان بھائیو جدوں بھی رشتہ داری کرنی ہے آسانیاں پیدا کرنی آسانیاں میرے نبی دی دعا او جدوں نبی پاک دی دعا لب گئی پھر کمی رہنی کوئی نہیں حضور دی دعا لب گئی نا کمی اللہ چھڑے گئی کوئی نہیں اللہ اکبر لو گل مکائیے چوتھی حدیث سناواں تے گل مکاواں آقا علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے اللہ سونیا اس بندے دا چہرہ ترو تازہ رہے او بندہ آباد و شاد رہے خوشحال رہے کیڑا بندہ فرمایا جڑا میری حدیث نو پڑھدا ہے میری حدیث نو سندا ہے جویں سندا ہے جویں پڑھدا ہے پھر اگے لوکاں تک بھی پہنچا دیندا ہے اج میری گفتگو تسی کوئی گھنٹے دی سنیے اس تقریر دے اندر اس گفتگو دے اندر حضرات محترم تسی کئی حدیثاں سنیاں نے چلو اے اج جڑی میں ہن حدیث میں سنانا ایک ہی حدیث یاد کر کے لے جائے کی اور اگے کسی نو سنا دے اللہ تیرے چہرے نو رونقاں بخش دے گا اللہ تیرے گھر وچ برکتاں کیونکہ میرے نبی دی دعا ہے ان صلاتک سکن لکم محبوب دی دعا لب جائے اللہ رنگ لا دیندا ہے دعاواں دیا کر تسی ویکھو مجلس بیٹھے علماء چہریاں تے رونقاں ہے کہ نہیں ہے یہ برکت ہی حضور دی اس دعا دی ہے حدیثاں سندے نے پڑھدے نے اگے سناندے نے اللہ تعالیٰ برکتاں دے رہے ہیں بندے آندے نے جی مولوی ماشاءاللہ چنگا کھاندے نے سونا پاندے نے چار ویاہ کیتی پھر دے ٹینشن ہی کوئی ہیں جی یہ حضور دیاں دعاواں دا نتیجہ ہے نا تسی بھی لو دعاواں حضور دیاں صبح اٹھ کے فیس بک تے گندی ویڈیو اپلوڈ کر دیو صبح اٹھ کے فیس بک تے گندی پوسٹ شیئر کر دیو یاد رکھیں اے انج دا گندا کام کیتی جانا ہے تو مر جانا ہی تیری پوسٹ نے قیامت تک لوگاں تے پھیلتا رہنا ہی برابر دے گناہ شریک ہوئے گا جیڑا برائی دا یا نیکی دا آغاز کردا ہے نا آغاز وہ جتھے تک نیکی چلی جتھے تک برائی چلی وہ برابر دا شریک نبی پاک نے فرمایا دنیا چ جدوں کوئی انسان قتل ہوندہ ہے نا قتل کرنے والے نے بھی گناہ ملتا ہے پر برابر دا قابیل نے بھی ملتا ہے کیونکہ پہلا قتل قابیل نے کیتا سی تسی صبح اٹھ کے فیس بک تے لا رہے گانا وہ شیئر ہو رہا لکھاں دی تعداد پھر لوکاں نوں وکھاندا ہے 40 لاکھ بندے میری ویڈیو نوں اگے سینڈ کیتا ہے 40 لاکھ واری تیرے کھاتے گناہ لکھیا گیا وہ گندے کم والے پہ یار اگے ساڈے پلے کی ہے بھی تو فیس بک تے بھی گناہ ہی اپنے ذمہ لوائی جان تو لکھنا ہے تے اللہ دے قرآن دیاں دو آیتاں لکھ کے بھیج دے میرے نبی دی کوئی حدیث گلا دے کسی عالم دین دی تقریر گلا دے نبی پاک تے درود لکھ کے گلا دے جننے لوگ شیئر کرنگے جننے لوگ پڑھنگے جننے لوگ سننگے انشاءاللہ دعاواں تیرے واسطے نکلن گیاں لوگاں دے دنوں وچوں برکتاں آن گیاں میرے نبی دی دعا لب جائے گی چہرہ ترو تازہ ہوئے گا چنگا کھائیں گا کھلا کھائیں گا رب تینوں آباد رکھے گا آج تک لوکی کہندے سن مولوی بھوکے مر جاندے نے مولوی بھوکے کدی مرداں ویکھیا جے رجے مر جاندے نے کئی مولوی بھوکا نہیں جے مردا اکھے مولوی بھوکے مر جاندے نے سارے سلاب زدگان نو مولویاں کھوایا جا کے روٹی ہوتے سیاستدان تے کسی نو توفیق بھی نہیں لبی جان دی اتھے علماء ہی پہنچے نے دیندار لوگ ہی پہنچے مذہبی تنظیمیں ہی پہنچیاں جنہ غریباں دا جا کے دکھ ونڈایا مولوی بھوکے مر جاندے مولوی لوگوں نو کھواندے پھر دے اس واسطے حضرات محترم او مینوں گل یاد آ گئی میں اکثر کردا ہونا حضور دی دعا ہے نا دعا میں گیا بیان کرنے واسطے صادقہ آباد دے علاقے چ نا تے مینوں انہوں نے موضوع دے دیتا عدل و انصاف کوئی 1.5 پونے 2 گھنٹے میں تقریر عدل ہی نا سارے نال اکو جہی سلوک ہوئے تے میں یہ تے زور دیتا تے جدو تقریر کر لی تے کھانا کھان جا رہے سی تانوں پتہ ہے بھی ہر مسجد ویسے مسجداں دیاں رونقاں بھی بزرگاں نال ہی نے تے ہر مسجد ایک بابا مولوی پیچھے بھی ضرور ہوندا ہے ہاں جی اوتھے بھی ایک بابا جی ہے سی بزرگ ہاں جی اچھا میں سمجھنا بھی ہونا بھی چاہیے مولوی بھی ذرا سیٹ رہندا نا پھر ہے مولوی بھی تکڑا رہندا بھی بھائی میں خیال کرنا انسان ہے نا مولوی بھی انسان ہے کمیاں اودے چ بھی آ جاندیاں نے چلو کوئی کہن پوچھن والا ہوئے تے پھر بندہ الرٹ رہندا تے وہ بابا جی میرے پیچھے اسی کھانا کھا تانوں پتہ ہے بھی عوام واسطے ہوندے نے چول مولوی واسطے مال چنگا ہوندا ہے تے اسی گئے چلے تے اوتھے نا بکرا سی تے مچھلی سی سردی دا موسم سی میں پہلا لقمہ توڑیا تے بابا بوئے چ کھلوتا سی کہنا مولوی جی اے عدل ہو رہے میں کہا جی کی مطلب آندا سانو چول تسی بکرے اے کادی برابری ہے جی میں کہا جی اصل ایک گل ہے بھی سانو نبی پاک دی دعا لگی ہوئی ہے
میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ میری حدیث نو پڑھدا ہے سندا ہے جویں پڑھدا ہے جویں سندا ہے پھر اگے لوکاں تک پہنچا دیندا ہے اللہ اوندا چہرہ تروتازہ رہے اللہ او بندہ آباد و شاد رہے خوشحال رہے لہذا میرے مسلمان بھائیو پہنچاؤ میرے نبی دیاں حدیثاں میرے نبی دے بول لوگاں نو سنایا کرو لو گل مکاواں او میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول دین دے کنا وچ رس نو گھول میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا جی دے قدماں تے چلنا ضروری ہے من یا نہ من میری یہ ہو مجبوری ہے من یا نہ من میری یہ ہو مجبوری ہے او مینو امتی دے در تے نہ رولو میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا جدوں بولے قرآن بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے جا کے رب دے قرآن نو تو کھول میرے مدنی دے میٹھے میٹھے بول خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم پنجواں نقصہ اللہ کہنا ہے جڑا صدقہ دے دے زکاة دے دے او دے واسطے دعا کرنی ہے جڑا نہ دے وے انہوں کوئی دعا نہیں لبڑی مال دی زکاة دیو گے فصلان دا عشر دیو گے تے حضور دیاں دعاواں لبن گیاں اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سنو سارے نو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اے دعا کرنی ہے بانی مسجد حاجی محمد یوسف مرحوم رحمہ اللہ جی کرنے انہاں واسطے بھی دعا کرنی ہے بھائی محمد ایوب صاحب انہاں دی ہمشیرہ محترمہ وفات پا گئیاں انہاں واسطے مغفرت دی دعا کرنی ہے بھائی سیف الرحمان صاحب انہاں دی والدہ محترمہ بیمار نے صحت واسطے دعا کرنی ہے بھائی عبد الرحمان انہاں دی والدہ محترمہ بھی بیمار نے صحت واسطے دعا فرماؤ تمام مسجد دی انتظامیہ واسطے اے بھائی محمد منیر صاحب انہاں واسطے سال اولاد دی دعا کرنی ہے سارے واسطے جنہیں بیمار نے فوت شدگان نے سارے واسطے دعا فرما دیو اے ایک اعلان سن لو 5 اکتوبر بروز بدھ بعد از نماز عشاء دفاع پاکستان ایمان افروز کانفرنس ہو رہی ہے 299 جیم بے توبہ روڈ دے اندر انشاءاللہ جی دے اندر قائد اہل حدیث مجاہد انتھک مولانا عبدالرشید حجازی صاحب حفظہ اللہ شیر ربانی مولانا حنیف عاجز صاحب حفظہ اللہ محبوب عوام قاری بنیامین عابد صاحب حفظہ اللہ تعالی اور خطیب پاکستان قاری اسماعیل عتیق صاحب حفظہ اللہ انشاءاللہ میں بھی تشریف لے آواں گا اس کانفرنس دے اندر تسی سارے بھائی ضرور اس کانفرنس دے اندر 5 اکتوبر بروز بدھ اس کانفرنس دے اندر تشریف لے کر کے آج سے 299 جیم بے دے اندر مولانا نیاز الہی گورسی صاحب دی کانفرنس اللہ تو ان جزائے خیر عطا فرمائے نماز پڑھنی دعا کرا دیں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب یا الہ العالمین اللہ سونے ہاں جتنے مسلمان پریشان آلنے ساریاں دیاں پریشانیاں دور فرما اللہ جی کشمیر فلسطین اور سیلاب زدگان دی غیبی مدد فرما اللہ سونے ہاں جتنے مسلمان ساڑھے آبا و اجداد چھوٹے بڑے عورت مرد فوت ہو گئے سارے اہل ایمان دیاں قبرانو جنت دا بغیچہ بنا اللہ سونے ہاں جتنے مسلمان بیمار ہیں اسپتالاں اندر کرام دے اندر میری مجلس دے اندر عورتاں نے مرد نے بچے نے بوڑھے نے اللہ سارے انو صحت کاملہ عاجلہ عطا فرما اے شاخات رحیم
ہے تو کریم ہے تو علی کل شیء قدیر ہے۔ اللہ اپنے بندیاں تے رحم فرما، اللہ سونے آج دا مل بیٹھنا سننا سنانا قبول فرما، اللہ سونے بے اولاداں نو نیک نرینہ اور صالح اولاد عطا فرما، اللہ سونے جنہاں نو اولاد دیتی ہے تابعدار فرما بردار بنا، اللہ جی بے روزگاراں نو رزق حلال عطا فرما۔ اللہ میرے پنڈ دا ایک نوجوان 18 سال دا کل ٹریفک حادثے دے اندر فوت ہو گیا، اللہ تو معاف فرما، اللہ دے حادثات تو محفوظ فرما، اللہ اپنی ناراضگی تو بچا لے، اللہ اسی گناہگاراں خطا کاراں پاپیاں منی بیٹھے اللہ اسی منی بیٹھے ہیں، تو سنو معاف کر دے، بندہ تو گناہگار ہے تو رحمان ہے مولا، بندے پہ کرم کرنا یہ تو تیری شان ہے مولا، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ ساڑے والدین دیال تے رحم فرما، اللہ جنہاں دے والدین میرے سمیت فوت ہو گئے انہاں دے والدین دیا قبران جنت دا بغیچہ بنا، اللہ سونیا ساڑے والدین ساڑے واسطے بڑیاں محنتاں کیتیاں نے، اللہ سانو انہاں واسطے صدقہ جاریہ بنا، اللہ میری ماما پینا بھی آئیاں انہاں دے دلان دی نیک حاجات نو پوریاں فرما، اللہ ساڑیاں عزتاں دی حفاظت فرما، یا اللہ ساڑیاں اولاداں نو نیک بنا دے، یا اللہ ساڑیاں اولاداں نو نمازی بنا دے، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا، ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم